اللہ دا قرآن فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. فرمایا کائنات دے لوگو اللہ دی بھی اطاعت کرو، اللہ دے رسول دی بھی اطاعت کرو، اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی خطبہ ارشاد فرمایا کر دے میرے نبی پڑھیا کر دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار.